قل إن كنتم تحبون الله قل إن كنتم تحبون الله او میرا پاک پیغمبر اعلان کر اپنے ہونٹ مبارک ہلا میرا پاک پیغمبر اپنی زبان اطہر نو حرکت دے او میرا سونا لال پیغمبر کنتم تحبون اللہ او مظفر پور والے او وہاں بچرا تو آن والے ہو مضافاتی پنڈا وچوں آن والے اگر تم اللہ سے محبت کرتے ہو اگر تم ان کنتم تحبون اللہ اگر تم اللہ سے محبت کرتے ہو اگر تم معلوم ہویا اللہ نال سچی محبت ورلی ورلی تھان تے نظر آندی ہے کلے بڑے بڑے نے جبے بڑے بڑے نے دعوے بڑے بڑے نے لفافے بڑے بڑے نے پر اللہ نال سچی محبت کوئی نہیں اگر تم کرتے ہو اللہ نال جے کر سچی محبت کر دے ہو اپنے خالق نال مالک نال کر دے ہو ہاتھ چاہو ہاں جڑے کر دے ہو چادراں وچوں بکلاں وچوں ہاتھ کڈو نا انج انگل نہ وچوں کڈو انج کر کے ہاتھ کڈو انج کر کے بس اللہ نال کر دے ہو پیار اے بھی چاہندے ہو کہ اللہ بھی ساڈے نال پیار کرے او ہاتھ کھڑا کرو ہاں جڑے اے بھی چاہندے نے کہ اللہ بھی ساڈے نال پیار کرے ہاں کنتم تحبون اللہ اگر تم اللہ سے محبت کرتے ہو اور چاہتے ہو کہ اللہ بھی ساڈے نال پیار کرے فطری عمل ہے توجہ کریو میں ایک جملہ آکھنا کدھر لنگ نہ جائے تواڈے اتوں دی فطری عمل ہے مخلوق نو خالق نال پیار تے ہوندا ہی ہوندا ہے فطری عمل ہے مخلوق نو خالق نال پیار تے ہوندا ہی ہوندا ہے مالک نال پیار بولو ہوندا ہی ہوندا ہے او میاں رازق نال پیار ہوندا ہی ہوندا ہے اے وکری گل ہے کہ مخلوق نو خالق دی پہچان ہی کوئی نہ ہوے یہ وکری گل پہچان جڑے ویلے نہ ہوے پھر سجدے ہوندے نے لات دے پھر سجدے ہوندے نے منات دے پھر سجدے ہوندے نے عزا فقیرنی دے پھر سجدے ہوندے نے سوا دے
پھر اللہ زندے اللہ دے گھر وچ 360 مویاں دیاں مورتیاں رکھیاں جاندیاں نے کسے بارے اے ذہن ہوندا ہے اے پتر دیندا ہے اے دیاں دیندا ہے اے عزتاں دیندا ہے اے خوشیاں دیندا ہے اے کامیابیاں دیندا ہے اے ساڈیاں جولیاں بھردا ہے اے نفع نقصان دیندا ہے اللہ نال تعارف جے کوئی نہیں جے سچے اللہ نال تعارف ہوندا تے اللہ دے گھر وچ مویاں دیاں مورتیاں نہ رکھیاں جاندیاں او کو سمجھ رلی جے کوئی نہ ہاں اے وکھری گل ہے کہ پہچان نہ ہوے خالق دی توجہ ہے جے میں اگلی گل کرنی جی تانوں سمجھ آئی تے تہاڈی سبحان اللہ دسے گی تانوں سمجھ آئی ہے کہ نہیں تے جے ہو جاوے پہچان سونے دی اگے اگے چڑھ کے جے ہو جاوے پہچان سونے دی تے مارن والا مار مار کے تھک جائے پر اکا آواز آوے احدن پچھلے ہو سوئی گئے ہو الوے دی بشارت دیتی ہے مولی صاحب نے انہاں کیا تازہ تے گرم تے پراتاں وچ پلیٹاں وچ نہیں پراتاں ہن قرآن سننے ہیں یار قرآن نال روح مر جانے ہیں اللہ بعد جو جسم بھی پیار جاوے گا ٹھیک نہیں بولو تو صحیح ہے ناراض نہ ہو ہاں تانوں ناراض کرن واسطے میں نہیں آیا میں تے آیا کہ میں تواڈے واسطے دعا گو رواں تے تسی میرے واسطے دعا گو رہو اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ اگر تم اللہ سے محبت کرتے ہو اور اللہ کی محبت چاہتے ہو سنو میں تمہوں راز دس دینا دیوبندی بن جاؤ نہیں بریلوی بن جاؤ نہیں غیر مقلد بن جاؤ نہیں فتبعونی میرے محمد دی ایک ایک ادا دے پیچھے لگ جاؤ تسی اٹھو تے میرے سونے دیاں سنتاں دی خوشبو آوے تسی بوو تے میرے سونے دیاں اداواں دی خوشبو آوے تسی ٹرو تے میرے سونے دیاں اداواں دی خوشبو آوے او تسی لین دین کرو تے میرے سونے دی سنت دی خوشبو آوے تسی معاملات کرو آپس وچ تے میرے سونے دی سنت دی خوشبوئی آوے تسی ویاہ کرو تے میرے سونے دی سنت دی خوشبو آوے تسی جہاد کرو تے میرے سونے دی سنت دی خوشبو آوے تسی قربانی کرو تے میرے سونے دی سنت دی خوشبو آوے تسی روزہ رکھو تے میرے سونے دی سنت دی خوشبو آوے اور دیا تیری ایک ایک ادا جے خوشبو آوے تے میرے محمد دی گل مکدی نس مکا دیتی بولو گل مکدی نس مکا دیتی اللہ جے تیرے محمد دی خوشبوئی آوے ہر عمل تو کی کرے گا اللہ فرماندا یحببکم اللہ میں تیرے کلے نہیں ویکھنے میں تیرے جھلے نہیں ویکھنے
میں تیری قوم نہیں ویکھنی، میں تیری برادری نہیں ویکھنی، میں تیرا مال نہیں ویکھنا، میں تیری ذات نہیں ویکھنی، تو پلے دار بھی ہویوں اور تو کسے دی ڈنگراں نوں پٹھے بھی پاندا ہویوں، جے میرے محمد دیاں خوشبوئیاں آئیاں یحببکم اللہ، میں تینوں اپنا محبوب بنا لواں گا۔ جے تو تجربہ کرنا ہے تے پھر حبشے دے غلام بلال نوں وے ٹردا زمین اتے ہی تے کھڑا عرش بری تے ہوندے نہیں۔ سبحان اللہ، سبحان سبحان اللہ فرماندا مینوں اپنا سونا اتنا پسند اتنا محبوب ہے، ایو جیا میرے دکان چ بھی کوئی نہیں تے اس جہان چ بھی کوئی نہیں، کسی ماں ایو جیا سونا نہیں چڑھیا۔ تسی اصل اس پوزیشن چ کوئی نہیں، چلو چھڈ دینے آ شعر کیونکہ تسی اور کسی پروگرام سے بیٹھے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ میرا محمد کریم تساں اعلان کر کے دس دیو انہاں قیامت تک واسطے قانون بن جاوے، تاکہ تساں دس دیو انہاں اگر تسی اللہ نال پیار کر دیو تے سچا پیار کر دیو، اللہ دی محبت چاہندے ہو تے پھر اللہ نے اپنی محبت تے رضا میں محمد دی سچی اتباع دے اندر چھپا دیتی ہے۔ تو میری اتباع کر او کرن والیا، اللہ تینوں اپنا محبوب بنا لے گا۔ تو میری سنت دی لاج رکھ، اللہ تیریاں لاجاں رکھ دے گا۔ تو میری میں محمد دیاں اداواں دی لاج رکھ، اللہ تیریاں لاجاں رکھ لے گا۔ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اپنے شاگرداں نوں ایک حدیث پہ پڑھاندے نے، سیریس سنجیدہ انداز دے اندر ایک لفظ حدیث دا آیا، او جڑے ویلے پڑھاون لگے تے ہسن لگ پے، پھر اگے ٹر پے، شاگرداں نوں پوچھن لگے تساں غور نہیں کیتا میں حدیث پڑھاندیاں ہسیا کیوں آ؟ انہاں کیا استاد جی لگیا تے سانوں بھی بڑا عجیب ہے کہ گل ہاسے والی کوئی نہیں ہوئی، استاد کیوں ہسن لگ پے؟ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ رومن لگ پے، روندیاں روندیاں آکھن لگے میرے محمد کریم نے جڑے ویلے اپنی زبان پاک نال اے لفظ آکھے سن تے انہاں لفظاں اُتے محمد رسول اللہ بھی ہس پیا، میں تے یار دی نقل اتاردا سپیا۔ محمد مصطفیٰ میں تے یار دی نقل پیا لاندا سا۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ خادم وضو پیا کراندا ہے، اللہ اللہ کلی کیتی، نک وچ پانی پایا، چہرہ دھوتا، جڑے ویلے بازو دھومن لگے تے مسکراون لگ پے۔ خادم آکھ لگا حضرت جی خیر کیڑی گل تو مسکرائے ہو؟ آکھن لگے ایسے جگہ اتے مدنی کریم نال ایک واری وضو پہ کر دیا سیا، اللہ دے پاک پیغمبر بائیں دیا مسکرائے، میں تے یار دی نقل پیا اتار۔ اور نہ تے اتنی اداواں بھی اللہ دے نبی دی نوٹ کی تھی، اساں تے سنتا ہی منڈا کے سٹ دیتی۔ اور محمد الرسول اللہ دی سنت آ کے نہیں مینوں کھرک پیندی،
اوے اللہ دے پیغمبر دی سنت ہی اللہ انہاں والاں دے بڑے یاد کردا ہے آتا کردا ہوے گا پر میری زنانی نہیں بندی ہے کہ نہیں میرا کام انجدا نہیں اللہ دی قدرت وچ بھی نقص کڈیا محمد الرسول اللہ دی سنت دا بھی انکار کیتا تے جے پوچھو پھر بھی کون ہے کہ سنی پکا جانا کتنے جنت الفردوس کی پینی ہے کہ حوض کوثر اس شکل نال تے اللہ دا پیغمبر دی زیارت بھی نصیب نہیں ہوندی ترمذی وچ روایت ہے رسول اللہ کو ایک وفد آیا انہاں مچھاں رکھیاں تے داڑیاں منائیاں میرے مدنی کریم نے اکو باری ویکھیا تے چہرہ ہی پھیر لیا وہ ہے بھی کافر سا ادھروں آئے تے رسول اللہ ادھر چہرہ پھیر لیا ادھروں آئے تے اللہ دے نبی ادھر چہرہ پھیر لیا انہاں کیا جناب توجہ تے کرو ساڈے ال رسول اللہ فرمایا تواڈے چہرے اس قابل ہی نہیں کہ میں انہاں ول توجہ کروں تساں ایک تے اللہ دی بناوٹ دی توہین کیتی ہے اللہ تعالی دی تخلیق دی توہین کیتی ہے تسی اس قابل ہی نہیں اج دا مسلمان پورے تڑلے نال نبی دی سنت منڈواندا ہے کہ کوئی رکھ کے منواندے نے کوئی کینچی مشین مروا دے پھر بھی مطمئن ہے کہ نہیں اسی نہیں جے کدی منائی اسی موٹی مشین مروانے اسی کینچی مروانے ایڈا سوکھا نہیں ایتھے تے ایک ایک ادا ہائے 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 احد دا میدان بندے دی گل نہیں سناون لگا بی بی اللہ دے پاک پیغمبر نال سچی محبت کرن والی ایمان والی آ کے دسن والے ایویں افواہ آ گئی مدینے دے اندر محمد الرسول اللہ شہید کر دیتے گئے دیوانہ وار نہ جتیاں دی ہوش نہ کسے اور شے دی تے دوڑ دیے پئی احد دے میدان دی طرف راستے دے اندر ایک آکھن والے سونا کھیا بی بی تیرا خاوند اللہ دی راہ وچ ماریا گیا ہے آندی چھڈ خاوند نو ما فوئل برسول اللہ جے کوئی گل سنانی ہے تے مینوں محمد رسول اللہ دی سنا سبحان اللہ آکھن والا کہندا مائی پتر بھی تیرا جاندا رہ گیا اللہ دی راہ وچ شہید ہو گیا آکھن لگی چھڈ پتر نو ما فعل برسول اللہ میریاں اکھی ترس گئیاں نی محمد رسول اللہ دی زیارت نو کان ترس گئے اپنے محبوب دی گل سنن نو ما فعل برسول اللہ اگر کوئی گل سناونی ہے تے محمد رسول اللہ دی سناویں آکھن لگا بی بی پیو بھی ماریا گیا تیرا بھائی بھی ماریا گیا ہے چار جنازے ہکا گھر دے سن کے آدھی ہے رسول اللہ ہے او میاں سارے رشتے ناتے بچنے کا ہیں جے محمد رسول اللہ نال نسبت ہے جے محمد رسول اللہ نال نسبت نہیں تے انہاں رشتیاں دی قدر تے وقت کوئی دسنا لیا کہ بی بی اللہ دے پاک پیغمبر ٹھیک ہے اے جھوٹی افواہ آکھن لگی رب کعبہ دی قسم ہے جتنی دیر تک ویکھنا نواں اتنی دیر تک ہاں نہیں ٹھریندا اللہ دے پاک پیغمبر نو ویکھدی ہے اکھاں وچ آنسو ہیں رسول اللہ فرمایا بی بی تیرے گھر دیتے چار بندے قربان ہو گئے مسکرا کے آکھن لگی یا رسول اللہ تہانوں تتی ہوا نہ لگے میرے پتر میرا خاوند میرا باپ میرا بھائی تیرے نقشے قدم تے ٹردے آیا تیرے دین دی خاطر اپنی جان دا نذرانہ دے گیا ساڈے واسطے اس تو وڈا اعزاز تا عظمت کوئی نہیں اے مسلمان یہ دودھ چ ہنگالے پا پا کے بیچ رہے 5 کلو دودھ 3 کلو دا ہنگالا پانی پانا ہے کہ پانی نہیں پاندے جی
ہنگالا پانا وہ ہنگالا کو چھوٹا پاندا ایڈا تے ہنگالا ہے اے مسلمان اپنے آپ نو محمد الرسول اللہ دا امتی سڑیندا ہے تے حصے وراثت دے بہنا دے کھا جاندا ہے ہاں خدا دی تقسیم دا مجرم آدھا اللہ دی تقسیم نو میں نہیں منیندا اللہ نے دو حصے پتر نو ایک حصہ دھی نو دیتا ہے کہ نہیں دیتا انہاں بھائیاں نے دیتے بہناں نو حصے تے لڑائی کیڑی ایک لگا ہے کہ میں سنی تے تو فنی اصل اہل سنت ہو جڑا محمد الرسول اللہ دی سنت واسطے جان دیون لئی تیار ہو جائے چھڑا زبان نال سنی آکھن نال بندہ سنی نہیں بندا اج وقت ہے اپنی وفاداری نبھاون دا اپنے آپ نو پرکھن دا اللہ دے پاک پیغمبر فرمایا من احبنی فقد اطاعنی او لوگو من احبنی بڑے بڑے دعوے دار میرے نال محبت دے آونے قیامت تک یا رسول اللہ انہاں وچوں سچا کون ہے تے جھوٹا کون ہے اللہ دے پیغمبر فرمایا من احبنی ومن اطاعنی فقد اطاعنی جڑا میرے نال سچی محبت دا دعوے دار ہونا ہے فقد اطاعنی پکی گل ہے او دے اٹھن وچ بہن وچ سمن وچ جاگن وچ لون وچ کاروبار وچ خوشی وچ غمی وچ ہر ادا وچ میری سنت دی خوشبوئی میری ایک ایک ادا تہانوں او دی ایک ایک ادا وچ نظر آوے اور میری اطاعت کردا ہوے گا کون جڑا میرے نال محبت دا دعوے دار تے جس نوں ویکھو زبان نال دعویٰ کرے عملی زندگی وچ کوئی نہ کرے اللہ دے نبی فرمایا جھوٹا ہے کذاب ہے دجال ہے اونوں نہ میرے نال کوئی سروکار ہے نہ اسلام نال کوئی سروکار ہے وہ دنیا دا کتا بن جاندا ہے جس طرح کتے نو ہڈی چاہیے دم ہلا کے ملے تلوا چٹ کے ملے کھو کے ملے یا قدمہ جو بہ کے ملے اس نو بھی دولت چاہیے پیسہ چاہیے مال چاہیے او میاں باویں کسے کولوں کھس کے ملے حق مار کے ملے فراڈ کر کے ملے جھوٹ بول کے ملے کسے نال دھوکا دے کے ملے اس نو بھی محمد الرسول اللہ دی سنت دین نال کوئی دلچسپی نہیں زبان نال نبی نبی پیا کردا ہوے گا عملی زندگی اس دی محمد الرسول اللہ دے اتباع تو خالی نظر آوے گی تے جس دی زندگی محمد الرسول اللہ دی اتباع تو خالی ہے وہ دنیا اتے بھی جھوٹا ہے تے کائنات ختم ہو جاونی ہے قیامت دے دیاڑے بھی جھوٹ اج تا وقت ہے اپنی وفاداری نبھاواں دا میں ویکھاں اپنا آپ تسی ویکھو اپنا آپ کسے وال انگل کر کے کسے نو پرکھن دی لوڑ ہی کوئی نہیں میرے اندر کتنی محمد رسول اللہ دی اتباع تے میرے اندر کتنی اللہ دے پیغمبر دی سنت نال محبت آج مسلمان رشوت لیندا ہے رشوت دیندا ہے جھوٹ بولدا ہے فراڈ کردا ہے ہاں حصے کھا جاندا ہے شادیاں تے سودی شادی نکاح سنت ہے اور او سنت دی ابتدا کنجر نچا کے پیا کردا ہے حالانکہ جڑا کام سنت ہے وہ عبادت ہے یہ کیڑی عبادت ہے جڑی خسرے نچا کے پیا کردا تو اللہ تے پیا کردا ہے پھر دروازے تے دو سودی بٹھا چھڑدا ہے سود کھاندا ہے سمجھو سودی کیڑے نے نیوندرے آ جائے نیوندرے تسی تو نہیں دیندے نا نہیں ساڈے علاقے تسی نہیں دیندے نہیں تسی نہیں ساڈے علاقے دیندے لیندے ہاں داڑھی نو تیل شیر مار کے بیندا ذرا بوئے باقی بند کر دیو ادھر ہی لنگن جس لنگن پوچھو نا اپنے مولویاں نو اے سود ہے کہ نہیں 1000 دیتا ہے تے 2000 آنا ہے
1500 دیتا تے 3 واپس مڑنا ہے ولیمہ سنت ہے پھر 2 سودی اتنے بھی با چڑھتا جتی لکائی ترم ترائی بیدی لوائی پٹاخا چلائی پتہ نہیں کیڑیاں کیڑیاں رسماں گانا بندی سیرا بندی یہ ساریاں ہندوؤں دیاں رسماں نے میرے محمد الرسول اللہ دی سنت وچ دے کچھ بھی نہیں اللہ دے پیارے پیغمبر تے نکاح دے موقع اتے سمجھاندے سن ادھر کڑی والے بیٹھے ادھر منڈے والے بیٹھے میرے نبی فرماندے سن کدی منڈے والےاں نوں کدی کڑی والیاں نوں منڈے والیاں نوں آکھنا خیال کری او تھی پیا دیندے ہی او دی عزت وچ فرق نہ آوے اے تھی وی لیندا تے نال آندا 3 ٹرک سامان وی دے ہاتھ تے کڑی بجی دے کڑی دی پیراں وچ جُتی کڑی دی بیڈ کڑی دا صوفہ کڑی دا الماری کڑی دی ہینگر کڑی دا جراب کڑی دی بنین وی کڑی دی تے اوسے نوں اگوں مچھاں وکھا کے ڈراندا ہے لکھ لعنت نے صحیح گلاں تھوڑیاں تھوڑیاں کوڑیاں وی ہونیاں نے وچ ہاں بیٹی اللہ دے نبی نے فرمایا رحمت دی کون ہے بیٹی نو رحمت سمجھو اونوں رحمت سمجھو گے تے او دا سودا نہیں کرو گے ہن تے رشتے تیاں دے اوکھے ہو گئے کتھوں بناوے غریب آدمی جہیز ایک تے بچی نو پالیا اونوں پڑھایا اونوں تربیت کیتی پھر اونوں اگے ویاہ واسطے پورے گھر دا سامان بھی دے اے میرے محمد کریم دی سنت تے کوئی نہیں دسو مینوں نا یہ کون پیا کرتا اتنے ہے کوئی مسلک کوئی دیوبندی کوئی بریلوی کوئی اہل حدیث لین والی تے سارے بن جاندے ہو پاکستانی یا تے اتنے بھی وکھاؤ غیرت کہ میں سنی ہاں میرے محمد دی سنت نہیں ادو تے ہندو بن جاندے نے سارے ہندو بن جاندے نے نکاح بعد جو پیو پہلا ٹرے بھرا ٹرے نے سامان لین چلے ہیں وہ غریب قرضیاں وچ پھس گیا جس ٹی وی آئی اور رو رو کے قرضدار وہ گریبان نو پہ پیندے نے وہ ایک ٹی وی آ کے مرن والا ہو گیا پیچھے 3 اور نے وہ کیویں ویانی ہے انا للہ و انا الیہ راجعون سنی بننا سوکھا نہیں سنی بن جویں سنت دا حق ہے ان جادا کا انج دا سنی نہ بن کہ جیڑی چیز پسند دی آئی تے سنت جیڑی پسند دی نہیں تے اتنے جان بچانا فرض اللہ دے پیارے پیغمبر محمد الرسول اللہ فرمایا من احبنی فقد اطانی ومن اطانی کان معی فی الجنہ دنیا فنا ہوگنی ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ایک ذات زندہ رہنی ہے کس دی بولو ہاتھ چاہ کے بولو کس دی ایک ذات اللہ دی زندہ رہنی ہے اللہ تو علاوہ کسے ہور نو بقا نہیں جیاں جیاں قیامت پر پاونی ہے اس دی عزت ہونی ہے جیسے دنیا دی زندگی وچ عزت دتی ہے محمد الرسول اللہ نو اللہ دے پیارے پیغمبر ایک دیہڑے عصر دی نماز پڑھ کے تے اپنے ساتھیاں نال نکلے مدینے دیاں گلیاں وچوں اگے مکان پیا بندا ہے 2 منزلہ لکڑی دا اللہ دے نبی ویکھیا تے فرمایا اے کس دا مکان ہے یا رسول اللہ اپنا ہی صحابی ہے جڑا پیا بنیندا ہے اللہ دے نبی آکھیا بلا اس نوں پتہ کیتا گھر کوئی نہیں رسول اللہ ویکھ کے واپس آ جڑے ویلے او آیا لوگاں دسیا رسول اللہ ہم تے تیرا مکان ویکھیا
خوش ہو گیا تے آکھن لگا اللہ دے پیغمبر ویکھ کے مسکرائے ہن نہ آکھیا کوئی نہ اللہ دے پیغمبر ویکھ کے کوئی دعا کیتی ہوے نہ آکھیا کوئی نہ رسول اللہ دنیا تے مکان بناون تائے کوئی نہیں مکان عالی شان بناون دیاں دعوتاں دین تا نہیں آئے تیرا مکان ویکھیا تے اللہ دے پیغمبر سگوں پریشان ہوئے اے دنیا تے پکے ڈیرے لاون آ گئے آکھن لگا مزدور بلاؤ یار مزدور آ گئے آکھن لگا دوویں منزلاں گرا دیو جس مکان نو ویکھ کے میرے محبوب خوش نہیں ہوئے مینوں او مکان نہیں چاہیدا سبحان اللہ اے ہے محبت اے محبت کچھ دیاڑیاں تو بعد اللہ دے پاک پیغمبر نماز تو بعد ویکھیا تے آکھیا سنا بھائی بڑا مکان پیا بنانا ہے اس کہ یا رسول اللہ کیڑا مکان اور چند دیاڑے پہلے اسی آپ دیکھ کے آئے آکھے یا رسول اللہ جیڑا مکان ویکھ کے تہاڈی زبان اطہر تو دعا نہیں نکلی میں قسم چاہیے اتنی دیر تک تواڈے متھے نہیں لگنا جتنی دیر تک میں سٹ نہ دیا یا رسول اللہ اس جگہ تے رڑا میدان ہے مکان شکان کوئی نہیں اللہ دے پاک پیغمبر ہاتھ چاہ کے دعا کیتی اللہ اس بندے تیرے محبوب دی رضا نو سمجھ کے عمل کیتا ہے اللہ اس نو دنیا آخرت دیاں کامیابیاں نال نواز سبحان اللہ اساں بھی کدی خیال کیتا ہاں اے چیز کیویں پہ بڑھائی نے اے چیز کیویں پہ بڑھائی اسی آنے سنت رہ گئی مسجد تک سنت رہ گئی مولوی تک ورے دا فرا دیاڑا ہے جی ورے دا فرا دیاڑا اج خسرے نہ نچاں تے ویاہ نہیں ہوندا اج بنگڑے نہ پاں تے ویاہ نہیں ہوندا اج آتش بازیاں نہ کراں تے ویاہ نہیں ہوندا اج سنت بھول جاؤ طریقہ محمد الرسول اللہ دا بھول جاؤ اج اپنا من ہولا کرو کل جڑے ویلے ویاہ گزر جانا ہے پھر سنت تے عمل کرے سائیں اللہ فرماندا ہے جدوں اپنی خوشی وچ محمد دی سنت دیاں خوشیاں تو بلا دتیاں نحشرہ یوم القیامت اعما میں وی جڑے ویلے قیامت دے دیاڑے تینوں اٹھاونا ہے انا کر کے اٹھاونا ہے کہ کر کے بولو انا کر قرآن کہندا اس ویلے آکھے گا اللہ او میرا اللہ میں تا دنیا دے اتے ودا دہاں او میرا اللہ رب لما حشرتنی اعما او میرا اللہ مینوں انیا کر کے کیوں اٹھایا قد قلت بصیرا میں تا ودا دام پہچان دام سیان دام ایک دوے نو پہچان دام اج مینوں کیوں انیا کیتے اللہ فرماندا ہے اس ویلے اسی جواب دینا ہے تے کی جواب دینا ہے کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا یاد کر آ میرا بندہ تو دنیا تے میریاں آیتاں جنہاں وچ میں محمد دا ادب سکھایا تو دنیا تے میرے قرآن دی آیتاں بلا چھوڑیاں کذالک اليوم تنسا اساں اج دے دیاڑے تینوں بلا چھوڑ تو محمد دا نہیں بنیا میرا کتھوں بننا
تے جدوں تو میرے محمد دا گستاخ ہے میں اللہ دے دربار دے اندر تیری بھی قدر تے وقت کوئی نہیں. دسو ایتھے ہن کون ہے؟ کوئی دیوبندی، کوئی بریلوی، کوئی اہل حدیث، کوئی وہابی ہے؟ کتھے گل مکی ہے؟ عزت محمد الرسول اللہ. اج وقت ہے کہ نہیں؟ اپنی وفاداری چیک کری. میں کتھے کھلوتا، میرے اندر کون ہے، میرے اندر کتنی محبت ہے. صوفی تے لڑاندا ہی ہے، مولوی تے ٹکر سیدھا کرن واسطے بھڑاندا ہے آپس دے اندر. کدی آکھے گا اے گستاخ رسول دا، اے فلانا رسول دا. تے صوفی جی تیرے اندر کتنی وفا ہے، تو اپنی وفا دا امتحان کر. او اپنی وفا دا امتحان کرے، میں اپنی وفا دا امتحان کرا. اللہ پاک نے تے مسلکاں دی گل نہیں کیتی، اس تے گل کیتی ہے محمد الرسول اللہ دی عزت دی. جس دے دل دے اندر تے عمل دے اندر عزت محمد الرسول اللہ دی خوشبو ہے. اللہ فرماندا ہے کلیے پلے دارے جو بھی ہے یحببکم اللہ. میں اس کو اپنا محبوب بنائی سا تے جدے کردار چ میرے محمد دی وفا کوئی نہیں. او چودھری بھی ہے، ملک ہے، بڑا خان ہے، میرے دربار دے اندر مولوی ہے، پیر ہے، صوفی ہے، کوئی بھی ہے، میں اللہ دے دربار دے اندر کتے جتنا بھی حیا ہوتا کوئی نہیں. ساری گل مکدی ہے عزت محمد الرسول اللہ. کو گل سمجھ آئی؟ میں کوئی گل بھی باہروں نہیں کی تھی، کوئی گل سجیوں کھبیوں ادھروں ادھروں نہیں کی تھی. میں جتنی گل تواڈے سامنے کیتی قرآن پڑھ کے قرآن دی آیت نال کیتی. مانا کیتا ہے تے قرآن چھڈیا ہے تے میں انا نہیں ہویا. اور میں ضامنہ جیڑی گفتگو میں کیتی ہے قیامت دے دہاڑے بھی میں ضامن. خدا دی قسم انہاں جنجلاں وچوں نکلو، انہاں وچوں نکلو، اللہ دے قرآن دا مطالعہ کرو. اج مولوی اللہ دے قرآن دا باغی بناندا ہے، آدھا نہیں مشکل ہے. اللہ فرماندا ہے لقد یسرنا القرآن، میں ٹیل لا کے سوکھا بنایا ہے. اللہ آکھے میں سوکھا بنایا، صوفی آکھے اوکھا ہے. اور اللہ دی مننی ہے کہ صوفی دی؟ بولو سارے. اصل مسئلہ ہے کہ صوفی نو آندا نہیں، صوفی نو جگنی آندی ہے، جگنی قرآن نہیں آندا. اس واسطے وہ مسلمانوں نو لڑاندا ہے، آپس وچ نفرتاں پھیلاندا. میرا ایمان ہے، میری جماعت دا ایمان ہے 14 طبقاں وچ اللہ تو بعد اگر کسی دا مرتبہ ہے، مقام ہے، تے او امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مقام. یہ میرا ایمان ہے، میرے سنگیاں دا ایمان ہے. تو پیغمبر دی گستاخی دی گل کرنا ہے، میں تے رسول اللہ دے کروڑویں درجے دا منن والا او دی گستاخی نو بھی کفر سمجھنا. چے جائے کہ محمد الرسول اللہ جدی تھک دا اتنا احترام اللہ کیتا ہے کہ جڑے سالن دے وچ لعاب دہن پہ جاوے 1400 صحابی کھانا کھا لوے، ایک قطرہ اللہ اس سالن دا بھی گٹا دے نا. آج گل مکدی ہے عزت رسول اللہ نال وفا کس کیتی ہے. آ رڑے تے چڑھ کے اللہ دا قرآن بیان کر. پورا قرآن ادب محمد الرسول اللہ دا بیان. میرا ایمان ہے میرے نبی دی شان ایک آیت دو آیتاں نہیں، الف لام میم تو شروع کر والناس دی سین تک پورا قرآن ادب محمد الرسول اللہ دا بیان. اور محمد الرسول اللہ دی ساری حدیث اللہ دے ادب دا بیان. اس واسطے میرے بھائیو دوستو بزرگو، زندگی باقی ملاقات باقی. اللہ تعالیٰ مینوں تو تہانوں عزت رسول دے اتے عمل دی توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین.
الرحمن الرحیم مالک یوم الدین ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. یا اللہ سارے وچوں جنہاں دے والدین دنیا تے چلے گئے اللہ انہاں دی مغفرت فرما. اللہ سانو سارے نوں قرآن و سنت تے عمل دی توفیق عطا فرما. رسول اللہ دی سچی اتباع کرن دی توفیق عطا فرما. اللہ رحمت دی بارش برسا. اللہ سانو ایمانی غیرت نال مالا مال فرما. یا رب العالمین مسلماناں نوں اتحاد اتفاق محبت بھائی چارہ پیدا فرما. سانو مسلک پرستیاں تو نجات دے. قرآن و سنت دے مطابق سچا متبع رسول بنا. صلی اللہ تعالی علیہ وسلم محمد و آلہ وصحبہ.